میرے بادشاہ، ہتھ وچ میرے ڈانگ۔ تے مچھاں نوں وٹ دیندیاں سی فرمایا، گل سنو، میں کسے نوں قانون نوں ہتھ وچ لین دی اجازت نہیں دے سکدا۔ It's my own choice. میری ڈانگ، میری مچھ۔ اگوں سنن والے ہس پئے۔ اوہ کہندے کہ اینی وی وائلیشن دی لوڑ نہیں، ایس لئی کہ اسیں سارے پیار کرن والے آں، اسیں نفرت کرن والے نہیں۔ پیارے لوک آں تے پیار کرنے آں، تے توں سانوں تڑی لائی جا رہیا ایں تے ہتھ وچ ڈانگ ہے تیرے۔ میں کہیا، ڈانگ ایس لئی ہے کہ تہانوں سدھا پدھرا کرنا نہ پے جائے۔ اک بولیا، گل سن، میں بہت پیار کرن والا ہاں تے میرے ورگے کروڑاں لوک نیں، کیہدا دل نہیں کردا جیب وچ کرارے کرارے 5-5 ہزار دے نوٹ نہ ہون تے بینک بیلنس اوہدے فگر 8 توں ودھ جان؟ کیہدا دل نہیں کردا ہے؟ ایدھر شے ویکھی، ایدھر پاپا سٹیا تے شے لے لئی، جیہڑی شے ویکھی، ایدھر پاپے سٹے تے شے لے لئی۔ دوجا بولیا، گل سن، اسیں پیار کرن والے لوک آں تے سانوں تیری سمجھ نہیں آ رہی کہ توں کی چاہنا ایں۔ میں کہیا، میں جس نوں چاہنا میں دس نہیں سکدا، اوہدے ابے توں ڈر لگدا ہے۔ پر تسیں ایہہ کم ٹھیک نہیں کر رہے، کیونکہ دنیا وچ مینوں لگدا ہے کہ پیار مک گیا ہے۔ اوہ کہندا، نہیں کڑمیا، پیار نہیں مکیا، پیار ودھ گیا ہے۔ کیہدا دل نہیں کردا کہ 4 کنال دی کوٹھی ہووے، اگے لان، پچھے لان، ایہہ چھتری لگی ہے، ایہہ ایزی چیئرز پئیاں نیں، ایہہ ٹیبل پئی ہے، دھڑا دھڑ اتے مشروب پئے نیں۔ بندہ اک پی رہیا ہے، دوآ گلاس چک کے پی رہیا، تیجا گلاس چک کے پی رہیا ہے، تے شامیں گڈی کڈھی، ایہہ لانگ ڈرائیو تے گھما گھم۔ میں آکھیا، یار، کم تے فیر اوہی آ گئی وائلیشن والی۔ اوہ کہندا، نہیں۔ اوہنے تیجے ول ویکھیا، تیجے نے آکھیا، گل سن، اسیں بڑے پیار کرن والے لوک آں، پیار کرنے آں، پیار پانے آں، پیار چاہنے آں۔ کیہدا دل نہیں کردا کہ گھمن والی کرسی نہ ہووے، بندہ بیٹھا ہووے گھمن والی کرسی تے، تے دنیا گھما کے رکھ دے۔ میرٹ دا بھاویں تیہا پانچا ہو جائے، میرٹ دا بھاویں تیہا پانچا ہو جائے، ٹکا ٹک کرو، بھاویں بندیاں دا ٹکا ٹک کر دیو، پر بندے کول اقتدار ہونا چاہیدا ہے، اختیار ہونا چاہیدا ہے، وڈے وڈے بنگلے ہونے چاہیدے نیں، گڈیاں ہونیاں چاہیدیاں نیں۔ ایدھروں منہ چوں لفظ نکلیا، ایدھر اوہدی گل پوری ہو گئی۔ ایہنوں کہندے نیں زندگی، ایہنوں کہندے نیں پیار۔ تے پیار ودھ رہیا ہے دنیا چ، دن بہ دن پیار ودھ رہیا ہے۔ 22 کروڑ توں ودھ پیارے پیار کری جا رہے نیں، کوئی نوٹاں دے نال، کوئی گڈی دے نال، کوئی اختیار دے نال، کوئی کرسی دے نال، کوئی کسے دے نال۔ پیار ودھی جا رہیا ہے۔ میں کہیا، گل سن، پیار گھٹ رہیا ہے، پیار ڈی ویلیو ہو رہیا ہے، اس لئی کہ انسان ڈی ویلیو ہو رہیا ہے۔ تے ایتھے اوہ ویلا آ گیا ہے کہ جدوں اسیں کلھے رہ گئے آں، ساڈے آلے دوالے کوئی نہیں، ساڈے سامنے تے ساڈے آلے دوالے نوٹ نیں، گڈیاں نیں، پوزیشناں نیں، کرسیاں نیں۔ پیار ودھیا نہیں، پیار گھٹ گیا ہے، ڈی ویلیو ہو گیا ہے، اس لئی کہ انسان نوں اسیں ڈی ویلیو کر دتا ہے۔ اوہ سارے ہس پئے۔ اوہ کہندے، ایہنوں کنوں پھڑو، میٹرو تے بٹھاؤ۔ جے میٹرو سدھا پاگل خانے نہیں جاندی تے فیر جیہڑا ہے راہ دے وچوں کوئی ریڈ بس تے ایہنوں بٹھا دیو 20 روپے دے کے، تاکہ سدھا اوتھے پہنچ جائے، واپس نہ آئے۔ اوہنے کہیا، کڑمیا، تینوں تے پتہ ہی نہیں، انسان تے ایتھے 1947 the D value ہو رہیا تے ہوئی جا رہیا، ہوئی جا رہیا، ہوئی جا رہیا ہے۔ توں کدوں روکیں گا؟ کیویں روکیں گا؟ اسیں تے اس موسم دے وچ، اس دنیا دے وچ رہ رہے ہاں جتھے حق حلال دی وی کھاؤ تے روٹی پوری نہیں لبھدی، اوہ وی کھوہ کے کھانی پیندی ہے۔ توں پتہ نہیں کیہڑی دنیا وچ وسنا ایں۔ روویں انسان نوں تے انسانیت نوں۔ ایہنوں پھڑو، ایہدی اکھاں تے پٹی بنھو تاکہ ایہہ وی ساڈے ورگا ہو جائے۔ گل نکی جیہی، یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں سمجھ اے تے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ گل نکی جیہی۔